صلوات باواز بلند۔ آج عالم پر شب عاشور ہے پھر خیمہ زن، آج عالم پر شب عاشور ہے پھر خیمہ زن، ایک تاریکی ہے اور دکھتے نہیں شاہ زمن۔ آج عالم پر شب عاشور ہے پھر خیمہ زن، ایک تاریکی ہے اور دکھتے نہیں شاہ زمن۔ آج بھی پھر بجھ چکا ہے وہ چراغ انجمن، چاہیے سرکار حق کو آج صبر ممتحن۔ اٹھ چکی ہے آج بیعت ہے وفا کا امتحان، اور امام عصر ہیں پھر بے نیاز دو جہاں۔ سرکار دے اس پاک ذکر دے حوالے نال ضروری سمجھنے ہیں کہ مولا امام زمانہ سرکار دا بھی ذکر تھیندا رہے انہاں ڈیوٹیاں دے دوران۔ کل تے پرسوں تے ایویں سابقہ سلسلے چ جڑا میں مولا دا ایک فرمان پڑھائی مولا پہلے سرکار دا، جڑا انہاں اپنے 12ویں بچڑے دا تعارف کرایا ہا، انہاں دے وچوں ایک فرمان سناون لگا۔ سرکار فرمائے انا دعابت الارض۔ پہلے شہنشاہ کوفہ دے ممبر تے بیٹھ کے لوگاں کو جڑے خطبے دیتے ہیں ان دے وچوں 40 فرمان مولا دا او کڈ کے ایک علیحدہ کتاب بنے گئی ہے جن دے وچ انہاں اپنے 12ویں بچڑے دا تعارف کرائے۔ تساں مطمئن تھی کہ سنو۔ فرمیندے پین انا دعابت الارض، ان دا مطلب پوچھا گیا تھا، سرکار فرمایا او ہستی دعابت الارض ہوندی ہے جڑی اہل عرض کو حق تے باطل دی پہچان کراوے۔ ٹھیک ہے نا، حق اور باطل دی درمیانی دیوار کو آدن دعابت الارض۔ فرمایا او صرف میں نہ بلکہ او میرے 11 پوتر بھی ہیں۔ ٹھیک، او شہنشاہ انبیاء بھی اپنے دور دے وچ دعابت الارض دے عہدے تے ہیں، انہاں دی نیابت وچ اساں ہیں، سارے بعد سارے 11 پوتروں سے۔ امام وقت دی ہر وقت اپنی مخلوق عبد مملوک تے ایویں نظر ہوندی ہے جویں ساری ہتھیلی تے ہے۔ اجاں ساری ہتھیلی سارے اکھی تو دور ہے، فرمایا اساں تہاڈی شاہ رگ تو بھی زیادہ نزدیک ہیں۔ کہیں ٹائم میں تساں خود کو مونجھا نہیں کرنا۔ فرمایا گیا جس وقت اپنی کوئی خوشی کرو نا، مولا امام زمانہ سرکار فرمائے پہن فرمایا اون ویلے باقی قریبیاں کو سڈن تو بھی پہلے ساکو دعوت دیتی کرو۔ توجہ کرائے، ایک مثال ہے کہ ایک ایسی شادی ایک ایسا فنکشن بندہ کریندا ہے جتھاں کچھ معزز تے دور دے دوستاں واسطے کارڈ بنویندا ہے، باقی دو بندہ بھیجیندا ہے۔ توجہ کرائے، انہاں کو معزز ہی دتی ویندران دی بھی اے میرے دور دن انہاں دو میرا کانڈھا ایک احترام نال ونجے۔ فرمایا پہلا کارڈ ساڈو بھیجا کرو ساری زیارت گاہ وچ۔ توجہ کرائے، جتنا ساڈا امام بارگاہ بنا ہویا ہوئے، جتنا ساری زیارت گاہ ہوئے، جتنا آ کے تساں ساری زیارت کریں دے ہو، جتنا آ کے ساری قربت دے عمال کریں دے ہو۔ اور فرمایا جتنا تساں عزیز و اقارب دے نام لکھے کرو نا، اتو سرکار فرمایا میرا نام لکھا کرو۔ ٹھیک ہے نا، فرمایا ان گال دے بعد سرکار دی دکھ بری گال سنائے، فرمایا اے فرمان سنن دے بعد بھی اگر تساں ساکو کانٹ نہ دے سو تو وقت بھی فرمایا ساری مجبوری ہے اساں آسوں ضرور، کیونکہ تمہارے نہ سارا رشتہ ایسا ہے، اساں ہر صورت آمنا ہے۔ ہن سب بہتر جان دے کہ سرکار ظاہری طور تے ایک جگہ تے موجود ہونے، کچھ علاقے دیہات تے لوگ آنن تے مستفید تھینن، مگر کائنات پوری سرکار دے دست تصرف وچ ہے۔ ٹھیک ہے نا، رزق معرفت بھی دیندے بیٹھن، اولاد دا رزق دیندے بیٹھن، صحت دا دیندے بیٹھن، دین دا رزق دیندے بیٹھن، ہر کہیں کو کہیں تو بھی سرکار فرمائے بھئی ایک لمحے واسطے بھی اگر اساں نظر تواڈے تو ہٹا گنو، موجود بھی ہوں کائنات تواڈے تو صرف نظر کرم ہٹا گنو تو کو ابلیسی قوت کھا ویسی۔ ان دے ذمہ نہیں تو کو یہ دسنا چاہنا ایک بندہ چوتھے سرکار دے دور دا، اللہم صلی علی محمد وجل، ہر سال او ان دی روٹین ہے کہ وہ حج دے موقع تے اپنے اہل علاقہ کن ویندا کہ میں ویندا پیاں مکے دے حج تے، اتھاں وان کے حج دے بعد میں مدینے ویسا سرکار دی زیارت واسطے، اگر کوئی تحفے تحائف ہیں بطور امانت تو میں کو دیو، میں سرکار کو تاری امانت پہنچا دے سا۔
کافی سارے لوگ آنے ہیں ان دی ایسی پکی روٹین ہے جو او ایام جدہ ویزی لحاج دے آنے ہیں لوگ ان دے گھر جمع تھے ونے شروع تھی ونے ہیں وہ بڑے ادب و احترام نہ لوگاں دے تحفے گھن کے کٹھے کر کے امام دا مال سمجھ کے یعنی کہ مال خمس سرکار دو وہ پچاؤن واسطے کٹھے کریں دا ایویں کافی سال جلے کو گزریں نا ایک سال کو بیوی آکھے بھی تو جو ہر سال بغیر ناغا کیتے حاجتے وینے تے لوگاں کن دور دور تو مال جمع کر کے سرکار دی کچہری پیش کریں نے کداں سرکار تے کو واپسی دے وچ کچھ دے ہی چھوڑا ہے وجو یقین کرائے ان دی بیوی دی زبان تے لفظ آئیں تے ان ہاتھ نال او کو روک آئے وہاں کہ چپ کر کیا پہ آدھیں میرے سرکار سن دے پائیں یہ تو اگلا ایک لفظ بھی نہ آکھیں اون تحفے تحائف جمع کیتے او این حاج دے ٹائم تے پہنچ گئے طواف کعبہ ختم کرن دے بعد او سرکار دی پاک محفل دے وچ پہنچ گئے این دفعہ تے او ایجے موقع تے پہنچا کہ سرکار ناشتہ بیٹھے کرنے صبح دا ٹائم ہے سرکار فرمائے آؤ سارے کٹھے کھانا کھاؤ اون بہن ڈھیر آجزی دا اظہار کیتے آقا ایک عبد مملوک ایک نوکر اپنے آقا و سردار دے کٹھے کھانا کیویں کھا سکدا ہے تو سا کھانا کھاؤ اساں تہاڈے انتظار وچ کھڑے ہیں سرکار کھانا کھا گیا او کو سرکار فرمایا ہن تو کھانا کھا او کھانا کھادا سرکار ان دی مہمان نوازی کیتی تے مولا نے او پانی والا برتن چایا جہندے وچ پانی ہا سرکار فرمایا آ اساں تیرے ہاتھ دھوؤں توجہ کرائے آ اساں تیرے ہاتھ دھوؤں اگے آجزی کیا دکھائی اس کھانا کھانے لے جڑے ہن پیچھا ہٹ گئے آقا میری کیا جرات ہے میں پتہ نہیں کتھاں لگا ویسے ہی معاملے چ اگر تساں میرے ہاتھ چا دھوائے اچھا سرکار فرمایا وات اے جگ پکڑ سا دے تو ہاتھ دھوا ایویں ہتھاں دے پانی سٹن لگے نا سرکار فرمایا اے کوئی عام پانی ہے جڑا ساڈے ہتھاں تو ڈھاسے اے خاک تے نہ ونجے اتھو ایک تاشت چا گی نا ساڈے ہتھاں دے تلے رکھ ہن سرکار جڑا او کو اون دی بیوی دے اون فکر دا جواب دیتا ہے سرکار نے فرمایا پانی سٹ اون پانی سٹے سرکار نے ہتھاں کو نچوڑائے جیلے نچڑے تا پانی دا قطرہ جیلے پلیٹ اج گئے تا یاقوت بن گئے حیران تھا ہے یہ جگ پیچھا ہٹا ہے آقا اے کیا موجودہ ہے سرکار فرمائے اگھاں وات پانی سٹ وات پانی سٹے تا او جواہرات دی بئی قسم بنی ہے 3 دفعہ سرکار کو فرمائے 3 دفعہ او تاشت بھریج گئی ہے یقین کرائے پورے عرب دے وچ اتنے قیمتی جواہرات کون ہیں جڑے سرکار نے اپنے پاک ہتھاں نال پانی دے نال سرکار کھانا کھاون دے بعد جڑے دھوتے ہیں تے او پلیٹ دے وچ گئے سرکار فرمائے پلیٹ چاہ کے وان کے بیوی دے پیش کر فرمایا حاتم تئی سارے دار دا نوکر ہا تے سخاوتی چ مشہور ہا مگر اون دا 40 دروازہ ہا سائل کو 40 دروازے تے ونجنا پوندا ہا اساں چاہندے ہیں کہ تو ولا سارے دروازے تو بعد کتھے ہی نہ ونجے فرمایا اے تاشت چاون جواہرات بیوی کو وانج دے صرف بیوی کو آکھتا دے نہیں تجا 7 نسلاں تے کافی ہیں امام اتنا کچھ عطا کریں اگر او قرآن دا فکر ہے ان دا ترجمہ ہے کہ یاد کو یاد ہے ٹھیک ہے نا وہ ذات فرمائے پہ تسا میرا ذکر کرو میں تمہارا ذکر کرے تھا یعنی کہ جتنا بھی انسان پست ہے نا اے نہیں میری گال دا مطلب کہ بندہ اتنا مولا دا اللہ دا ذکر کرے تے اللہ ڈائریکٹ عبد دا ذکر کریں نہیں مولا وہ کو یاد کریں تو ایک آکھا گیا کہ اللہ تے کو یاد کیتا ہے ٹھیک ہے نا اساں مولا کو یاد کرے سوں مولا دی پاک کچہری چاسوں حاضری لویسوں سرکار نال تجدید بیعت کرے سوں جڑا اگے عرض کر چکا تا ایویں سمجھ اساں اللہ دی بیعت کیتی ہے ٹھیک ہے نا پاک خاندان دے ہاتھ تے بیعت اللہ دی بیعت ہے تے میں تلانی زیادہ نہ پڑھا تے چھوٹا جی عرض بانیان دی طرفوں کہ 4 بجے دا ٹائم ہوندا ہے تساں مہربانی کیتی کرو سارے دوست اتنے 4 بجے پہنچ گئے کرو کیونکہ میں تیاری دے اجاں کچھ واقعات پڑھنے ہیں کل تو تاں جناب امیر مسلم بادشاہ یا انہاں دی پاک جوڑی دے واقعات ہو سن چاند ہاں بھی مختصر ترین وقت میں انشاءاللہ محرم دے ایام دے بعد باقاعدہ سلسلہ شروع کرے ساں جتھا مولا امام زمانہ سرکار دے پاک اجداد دے متعلق تے نان کے خاندان دے بارے تو دسے سوں
کہ اے پاک سین ملیکۃ الروم سین تے جنہاں کو لقب عطا کیتا گئے اے سین کتھوں دے ہیں اے 11ویں سرکار دے عقد وچ کیویں تشریف گھن ہے تے اتھوں سادہ بقیت اللہ جیسا امام ہے اتھوں منتقم آل محمد دی آمد تھی انہاں دے حوالے نال مگر آج مولا امام زمانہ سرکار دی یاد دے حوالے نال چھوٹا جہاں ایک شاعری دا کلپ ہے سرکار دی پاک آمد تھی 255 ہجری 15 شعبان تو آدھی توجہ بھرپور ہونی چاہیے تاں میں پڑھ گنسا 255 ہجری مولا امام زمانہ سرکار سامرا دے وچ 11ویں سرکار دی پاک گود کو زینت بخشی ہے 15 شعبان کو ٹھیک ہے دو سو 255 ہجری 15 شعبان نصیب دشمنا مولا امام زمانہ سرکار صرف 6 مہینے پاک بابے دی گود وچ رہے سرکار 6 مہینے دھیان تے 11ویں سرکار کو چوتھے دفعہ قید کر کے گھن گئے سرکار دی ایک قید 2 سال دی ہے وہ میں اپنے وقت پڑھساں 11ویں سرکار دے واقعات دے وچ پڑھساں سرکار 4.5 سال دے ہیں تے 11ویں سرکار پردہ فرما گئے 60 ہجری تھی گئی 59 ہجری دے وچ مولا امام زمانہ سرکار دی پاک ہمشیرہ دی تشریف آوری این جہان دے وچ مادی دنیا چ اے پاک معصومہ ہلا ایک واقعہ ہے ہلا شہر ہے ایک سامرا ہلا سن دے راندے ہوئے معصومہ ہلا اے پاک سین 1 سال دے ہیں تے پاک بھیرا یعنی کہ سادہ امام زمانہ 4.5 سال دے ہیں تے بابے جان دا پاک سایہ ظاہری طور تے اٹھ گیا توجہ ہے بھائی ایسے واقعات ہے مظلومیت دے سادے امام وقت تے جو بابے دی شہادت تو فوراً بعد سادے امام زمانہ نے 6 مہینے اپنی پاک امڑی تے پاک 1 سال دی ہمشیر کو نال لا کے 6 مہینے کہیں مومن دے در تے ونجن کہیں مومن دے در تے ونجن امام دا پتر ہوئے تے خود ہی منصب امام تے ہوئے سرکار بھی 4 سالوں دے پاک سن دے وچ امامت دی پاک بدھی آئی سرکار امام وقت ہے نو ٹائم 6 مہینے اتنی بڑی آغوش عاطفت دے وچ گزارن دے بعد پورے 6 مہینے یقین کرائے ہلا دے وچ سرکار اپنے گھر کوئی نہیں ولے شام تھیندی ہکو دوجے کہیں لے کہیں مومن دے در تے گئے کھڑن ماں نال اتنی بڑی عصمت نال پاک ہمشیر نال سرکار نے سامرا تو ہلا دا جڑا سفر کیتا ہے نا اے پاک معصومہ ہلا سین 1 سال دے ہیں صرف اتنی شدید گرمی جولائی دا مہینہ پاک سین دا اتنا نرم جسم ہے کہ گرمی لوگ برداشت نہیں کر سنگا اور اپنے پاک بابے دے ٹور ونجن دا صدمہ ماں دی بیوگی بھرا دی یتیمی او سین نہیں سہ سنگ دے پائے این وجہ تو پاک بھرا کو سین نے آخری سلام کیتا ہے ہلا دے وچ تے سہی ہونی فرمینن بھئی تساں جڈاں وی دواری تے ونجائے تے تو آکوں مالک ہلا شریف گھن ونجن تا این پاک معصومہ دی مزار تے ونجائے این سین نے اپنے پاک بھرا نال کچھ گالیں کیتے ہیں پہلی گال ہے کہ امام تے اتنی مظلومیت دا وقت جو میں داستا نہ سنگدا سرکار بالکل کلے ہیں پاک ہمشیر کو غسل دے وانی سین دی شہادت دے بعد یقین کرے ملیکۃ الروم سین امام زمانہ دی پاک ماں نے صدے نہ مولا امام زمانہ کو اون ویلے پاک ہمشیر مولا دی کو سین چاہی بیٹھے ہیں سرکار دا سین پاک دا روح پرواز کر گیا تے سین روندے بیٹھے ہیں پتہ نہیں وہ غسل ہنجوان دا دیتا ہے سین یا وہ پانی جنت چو آئے کتھو آئے تے مولا امام زمانہ سرکار کو سین نے وہ پاک ہمشیر انہوں دے حوالے کیتے ہتھاں تے فرمائے ایک ہون خود سنبھالو سرکار نے بڑا مظلومیت جملہ ادا کیتا سرکار فرمایا اما جان تو روندے تا بیٹھے وے نا فرمایا ایسا رو ہی نہیں سنگ دے پائے
साकू इतने गम वेड़ गए हूँ जितने सरकार दे नाल कनीजा हैं या नौकर हैं सैयद उन्हें कोई कोना। मौला दी गुरबत एक बड़ा जुमला है, सैयद कोई कोना। सरकार वास्ते मजबूरी है कि सैयद ज़ादी दा जनाजा सरकार खुद ही पढ़ना हा, कब्र ची खुद लहावना हा। यकीन कराए मैं इतनी हद नहीं पढ़ा है जो 1 तो 2 किलोमीटर तक सरकार हमशीर को कल्ले चा गए उत्था सरकार घिन गए खुद कब्र बनाई ने। हूँ कम अज कम 2 बंदियां ना होण तो जरूरी है ना, एक मैयत देवे ते बिया हथों घिने। सरकार बिल्कुल कल्ले हैं इमाम ज़माना और सन मुबारक सिर्फ 4.5 साल दा है। पीछे असा दिल को इत्मीनान देवन वास्ते आते हैं भाई बाबा जान तशरीफ घिन आया हुसैन, पूरा पाक खानदान आ गया उसे असा तरसला देने आए। जिले सरकार अपनी पाक हमशीर को पाक दादी दे कोल समा दिता है ना, भला सैन ने कुछ सदा की थी। सैन फरमाए तेरी खुशी तो भैया देखेगा कुल जमाना। तुसा तवज्जो कराए, तेरी खुशी तो भैया देखेगा कुल जमाना। जब ताज तुम सजाना मेरी लहद पे आना। तेरी खुशी तो भैया देखेगा कुल ज़माना। जब ताज तुम सजाना मेरी लहद पे आना। सरकार वास्ते ये कोई पहला सदमा हा। देखो अजदाद दे कितने सदमे सरकार गुजारी खड़े हैं। वाकया करबला को 250 साल थी गया। पाक दादे दे बदला रांधा ते पाक हमशीर इतने दुख 1 साल दे हमशीर कितना बड़ा दुख है। अपनी मुसर्रतों में हाय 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 सैन क्या फरमाए, मत बहन को भुलाना। अपनी मुसर्रतों में मत बहन को भुलाना। जब ताज तुम सजाना मेरी लहद पे आना। तेरी खुशी तो भैया देखेगा कुल ज़माना। तेरे दुखों के मंजर अब तक रुला रहे हैं। सैन फरमाने पान तेरे दुखों के मंजर अब तक रुला रहे हैं। दिन रात रोते रोते बीते ही जा रहे हैं। तरसी हुई बहन को अपनी खुशी दिखाना। जब ताज तुम सजाना मेरी लहद पे आना। तेरी खुशी को भैया नजरें तरस रही हैं। तेरे गमों पे अब तक आंखें बरस रही हैं। तेरी खुशी हो जब भी मुझको न भूल जाना। देखो इमाम ज़माना वास्ते सैन तो ज़्यादा कोई अहम हा, मगर सैन पारता लेंदे रहन अपनी पाक खुशी ते अपने ज़हूर ते अपने खरोज ते साको भूल न वञाए। अगू सैन फरमाइनि ओ मंजर याद रहे भी जॾहिं असां पर्दा फरमाया साको किवें तुसां रुने हावे। रोए थे जिस तरह से मुझको गले लगा कर। भीगी हुई है अब तक मेरे कफन की चादर। इस दिन से रो रही हूँ आकर गले लगाना।
جب تاج تم سجانا میرے لحد پہ آنا غیبت میں دیکھتی ہوں تجھے بے قرار بھیا حسین نے اتنا سمدے لے پاک لحد پوری بھرا دی غیبت دید کیتی ہے 1400 سال دی غیبت اگ حسین اظہار فرمائے غیبت میں دیکھتی ہوں تجھے بے قرار بھیا صدیوں سے کر رہی ہوں تیرا انتظار بھیا ہو جب بھی تیری شاہی بھیا مجھے بلانا جب تاج تم سجانا میرے لحد پہ آنا آخری فکر ہے سائیں پاک دے تو سائیں لئی ہمیں آکھنے ہے جعفر اب اس بہن کو ملے کل جہاں کی خوشیاں جعفر اب اس بہن کو ملے کل جہاں کی خوشیاں چومے قدم ہمیشہ کون و مکان کی خوشیاں اب تک جو کہہ رہی ہیں میرے سارے غم بھلانا جب تاج تم سجانا میری لحد پہ آنا صلوات بغاد بلند تیاری مولا شہنشاہ کربلا علیہ السلام دے حوالے نال میں اتھو تے کھڑایا کہ سرکار مکہ کو چھوڑ کے 2 منزل اگاں سفر کر چکے ہیں تے سرکار کو پاک بھیرا جناب امیر مسلم دی خبر ملی کل میں دس چکا آج میں مزید ان دی تصدیق کرنا چاہنا پاک مدینہ این جگہ تے گر ہوئے نا تا مکہ این جنوب تے ہے کربلا شمال والے پاسے سرکار مدینہ چھوڑ کے گئے ہیں مکے سرکار 4 مہینے دا قیام کر کے بلا ونجنا کربلا این وجہ تو سرکار جلے مدینے دے نالوں گزران لگیں اون ویلے مکے تو اگاں دوجی منزل او بن دیئے ٹھیک ہے اے او رستہ جتا سرکار موجود ہیں تے سرکار دا قیامات تے نانے دا شہر صرف 3 کلومیٹر دا فرقہ جلے سرکار مکے چو ولے وینین کربلا آلے پاتے این منزل تے 16 ذی الحج کو 7 دیواراں بعد مولا دی شہادت یعنی کہ جناب امیر مسلم دی شہادت تو 16 دیواراں بعد مولا امام حسین کو ظاہری طور تے خبر ملی ہے بیرا دی شہادت دی سرکار فرمایا کیونکہ سارے پاک نانے دا شہر انتہائی قریب ہے اور اساں چاہنے ہیں کہ جناب محمد حنفیہ اور جناب عبداللہ کو بھی ملے ونیوں تے پاک بھیرا دی تعزیت بھی انہوں کو پیش کیتی ونیوں اے پاک قافلہ مدینے دے وچ ولا وال ہے میں کل عرض کیتا کہ تواڈے واسطے انتہائی نویں روایت ہے 60 روایتاں موجود ہیں کتاب دے وچ 60 میں کوشش کرے نا کہ جنہ چو چند روایتاں دا نام وچار دینا تواڈے سامنے جیڑیاں سرکار ان ذمہ نہیں دسیاں ہیں کہ کہیں اپنی کتاب لکھے کہ شہنشاہ کربلا ای مقام تے ولا وال ہیں لوط بن یایا ابھی مخنف پہلے راوی ہیں جنہ لکھا ہے بے شہنشاہ کربلا دوجے دفعہ مدینے والا توجہ کرائے دوجے راوی ہیں ریاض الاحزان کتاب دنا ہے تریجے ہیں فواد حسینیہ چوتھے ہیں منتخب التواریخ پنجویں ہیں صاحب اسرار الشہداء 60 روایتاں دکھاون کو کار بھئی شہنشاہ کربلا علیہ السلام دوجے دفعہ مدینے والا ہیں بھئی بیا اشتباط والا دور اے کرنا چاہنا کہ ملکہ ہجر و فراق سین جنہ دے بارے سن دیں کہ پاک سین کو چھوڑ کے گئے وطنہ تے اے سین جدہ 28 رجب کو سرکار مدینہ چھوڑا تا اے پاک قافلے دے نال گئے ہیں 5 دیواراں لگیا ہیں مکے پہنچے ہیں 4 مہینے اتھا رہے ہیں ولا دوجی منزل تے اتھا آ کے بعد سرکار جدہ مدینے ہیں اے پاک سین کو اون ویلے سرکار خود ہتھا نال چھوڑ کے گئے
پہلے دفعہ تے تا پاک سین نے اے اصرار کیتا کہ میں متا میرے بھرا دی تساں شادی کرو سفرائیں تو میں کو نال گھن کے ونجو سرکار انہاں کو گھن کے گئے دوجے دفعہ دے بارے اے ہے ہکو دفعہ مولا امام حسین بادشاہ فرمائے کہ تساں نہیں جلنا توجہ کرائے ہکو دفعہ تو سین فرمائے ٹھیک ہے بابا جان اگے بھی سارے ٹوران والے چابیاں میرے سامنے رکھ گئے میں کو پتہ ہی گال دا کہ گال یہ نیوے کرنا ہے تسیں اپنی چابی رکھنا ہے وے سرکار فرمائے ایو آکھنا ہے تے تیری پارت بھی دیوانا ہے سرکار این حالات دے وچ اپنی پاک دختر کو اتھاں ٹکا کے تے اے وعدہ کر کے کہ اگر حکم الہی ہویا تا اساں تے کو کربلا صدوا گنسوں اتھاں سرکار کو مولا دے دو صحابین سرکار 18 ذی الحج یعنی کہ یوم غدیر دی رات ولا دوجے دفعہ جنا مدینے والن 18 ذی الحج جائی سرکار ہے اپنے پاک نانے دی ذریعے تے گزاری ہے ولا سرکار 3 دیوارہ رہن 18 19 تے 20 کو ولا سرکار اتھو روانہ تھا کربلا والے پاسے اتھا مولا دے ایک صحابی ہے جناب جابر بن عبداللہ انصاری جیڑے پارا دیند رہن والا بعد کربلا دے وچ مولا دی شہادت دے بعد او اون دروازے دے اوتے بیٹھے ہیں تا انتہائی بزرگ ہیں جیڑا پاک خاندان دی حویلی چوں مسجد نبوی چاہندا ہا سرکار وطنہ تے جڑا ولن نا تے پہلی نماز پڑھاؤن واسطے مسجد نبوی چائیں 18 غدیر دی صبح والی جناب جابر قدم پکڑیں تیادے آقا جان بہت خوشی تھی ہے کہ تساں وطنہ تے واپس والے ہوئے جو تواڈے نانے دے اون فرمان سا کو وڈا ڈرایا ہا کہ میرا نواسا جدا انہاں سفراں تے گیا نا تے خان وعدہ عصمت و طہارت کوئی نال لا گیا تو ولا شاید نہ ول سی آقا تساں آ گئے وے سرکار فرمایا اساں وت ویندے پائے ہیں اساں کل لگے وے سوں آقا تساں نہ ونجو بہت ڈھیر جلے روکے نا تے مشورہ کیا دیتا ہے آدھے آقا جان تواڈے پاک بھرا حالات دا جائزہ گھندے ہوئے ملون شام نال صلح کیتی ہے تساں بھی صلح کر گنو سرکار نے او کو سمجھاون دی کوشش کیتی ہے مگر سرکار دی گال کو مننا نہیں وجہ ہو جائی ٹھیک ہے نا نعوذ باللہ کام عقلی نہیں ہو جائی کہ سرکار اساں تو کو نئے ونجنے نہیں سفر تے سرکار فرمائے میں امام زمانہ ہاں میرے الفاظ نہ سمجھیں دا پیا کہندے سمجھے سے تے کو نانے دی گواہی دیواں تے کو بابے دی گواہی دیواں سرکار ہیں گالی کرن پہ گن یقین کرے جناب جابر آدن میں اتا ڈٹھے شہنشاہ انبیاء اتھے آ گئے صرف شہنشاہ انبیاء نہیں پاک بھرا جناب امیر کائنات نال ہیں جناب جعفر تیار نال ہیں سرکار فرمایا اگے تساں سارے حسن پوتر کو بھی مشورہ دیتا ساڈی این اللہ دی نال جیڑی اے گال بات تے راز ہونے انہاں دے وچ تساں نہ آئے کرو ان ہر صورت ونجنا ہے ہن سرکار اے بھی فرمائی کھڑے ہیں کہ اساں تہاڈی منو جناب جابر فرمائے یا نانے جان دی منو یہ جو اتنا بڑا معاہدہ ہے سارا ازل تو وعدہ ہے سارے نانے کو سلطان انبیاء دا تاج مل دے لے اساں وعدہ کیتا قربانی دا سرکار او کو انتہائی جلال دے انداز دے وچ کتاب دئی ہے لازم شہنشاہ انبیاء نے خود آ کے انہاں کو یقین دہانی کروائی ہے کہ میرے پوتر دا اے سفر ضروری ہے ان دے بغیر دین نہیں باج سندا جناب جابر کو اگوں جناب شہنشاہ انبیاء فرمایا اگر اجے یقین نہیں تھیا تے دکھاواں تے کو میں ملون شام دا انجام دکھاواں اپنے پوتر دا اعلی مقام دکھاواں جناب جابر سر جھکا کے جی ہاں کیتی ہے سرکار نے اون دے اکھیں دے اگوں پردہ ہٹائے پردہ ہٹن دی دیر ہی جناب جابر ڈٹھا ہے بھئی ایویں زمین کھل دی ویندی ہے اتنے بڑے سمندر ہیں سمندر ختم تھے پہاڑ آ گئے پہاڑ ختم تھے تے تلے میں ڈٹھا ہے بھا دا دریا ہے ٹھیک ہے نا بھائی میں ڈٹھا ہے نا ملائین کو دے وچ جلدا میں تمام کو ڈٹھا ہے مگر ملون شام تے اوندا پتر یزید سب تو اوکھے تے کڑے عذاب وچ ہیں سرکار نے او میرے سامنے او روک دیتا ہے ماحول تے ولا میں کو آسمانہ دی سیر کروائی ہے اتھا میں ڈٹھا ہے تو شہنشاہ کربلا بیٹھن تھا انہاں دے نال انہاں دے اصحاب بیٹھن تھا او صحابی جنہاں دا جناب جابر کو اتھا پتہ ہی کو نہ کہ کیڑے کیڑے داویں دی دیوار نصرت کرے سن مگر اتھا وہ پہلے دیکھ کھڑا ہے 18 غدیر دی صبح کو اتھا کھڑ کے دیدا کھڑا ہے جیڑے جیڑے ہیں بھئی روایت اے جناب ابن عباس ہی کراوی ہے تو سنا شاید سنا ہویا اسی اون سرکار کو میں عرض کیتا
تو بعد سرکار نے کو راز منکشف فرما کے دکھایا کہ دیکھ سارا وعدہ کی میں پورا تھا. وہ روایت کریں دے کہ میں راتی ستا میں ڈٹھا حرم خانہ کعبہ ہے تے اتھاں شہنشاہ کربلا بیٹھے ہوئے کعبے دی دیوار دے نال جناب جبرائیل نے ادے کھڑے ہوا دے وچ اعلان کھڑے کریں جلدی آؤ لوگو شہنشاہ کربلا دی بیعت کر گنو. جیڑا جیڑا بندہ آندے نا ابن عباس راوی ہے وہ آدھے سرکار دے ہاتھ تے بیعت کریں دے تے وفاداری دا عہد کریں دے مولا نال. جناب جبرائیل بلند آواز نال اوندا نا چاہندے بطور کمنٹری کریں دا پائے دسیندہ پہ اے لوگو فلاں ابن فلاں بندہ آ کے شہنشاہ کربلا دی بیعت کر گئے. او دور دور کھڑے ہوئے لوگاں کو جی میں وہ فائدہ ہوندے سپیکر تے کھڑے ہوئے بندے دی آواز پہنچ دیئے جڑے منظر دے تھے کون ہی پائے ہوندے جناب جبرائیل سارے لوگاں دا. ہن جناب ابن عباس راوی او آدھے جیندہ جیندہ نا جناب جبرائیل چاہے میں لکھ دا آیا حالت خواب دیئے مگر مولا نال قربت دا دیکھو اوہاں کہ میں لکھ دا آیا میں سارے اندے نا لکھن جلے صبح تھی وہ لسٹ میرے کو لئی وہ لسٹ میرے کو لئی میں نہ پڑھیں. ٹھیک ہے کافی سارے ایسے مولا دے صحابی ہیں جنہاں گزاری طور تے جناب ابن عباس جان دے بھی نہ ہیں. ٹھیک ہے انہاں کبھی میں وہ لسٹ اپنے کو رکھیے کیونکہ میں سرکار دے فرامین تو تے انہاں دے پاک نانے دے فرامین تو پتہ کہ روز عاشورہ 61 ہجری قریب ہے 18 ذی الحج ہے نا تقریباً اولے 22 دیوار رانے پیان وعدہ گاہ چوں انہوں نے وہ لسٹ اپنے کو رکھ کی دی. انہوں نے ایسا دیکھ سدامی دے بعد دیکھا اے سارا خواب سچ ہے توجہ ہے. انہوں نے او ڈامی دے بعد انہوں نے کہ اساں جلے ساکو ڈسا چوتھے سرکار نے کہ کہیں سارے بابے دی نصرت کی تھی ہے کیونکہ جی میں چوتھے سرکار گواہ ہے نہیں میں کوئی ہاں دیتے جرائن وہ چوتھے سرکار نے انہوں کو جو ڈسا تے انہوں او خواب والی لسٹ ملے فرمایا نہ ہیک نہ وعدہ تے نہ گھاٹا سارے دے سارے اوے مولا دے ناصرین ہیں. سرکار اتھوں ٹور پائے اے ہون تو آپ مدینے علی گال ملکہ ہجر و فراق علی میں یقین کریں نا کہ تاری ہون سمجھ اتر گئی اسی. سرکار ولا تیاری کر کے 20 ذی الحج کو ولا اویں شان و شوکت نال ٹورن مدینے دے وچوں اتھا مدینے دی ٹرتی جاتے جناب ام عباس یعنی کہ علمدار کربلا دی پاک ماں ہن اے تو آپ کو پتہ ہوئے کہ انہاں دو سینی دا جیڑی مولا امام حسین دی پاک ماں ہی تے جیڑی علماء علیہ سرکار دی پاک ماں ہی انہاں فرمایا کہ عباس میڈا پوتر ہے تے اون پاک سین فرمایا حسنین میڈے بیٹے حسین. ٹھیک ہے نا سین بہوں پیار کریں ہیں شہنشاہ کربلا نال. او سین آ کے تے مولا امام حسین فرمائن کہ تساں وطن نہیں چھوڑنا. سرکار نے انہاں کو دسائے ایویں گال ہے او ہی کہ شیشی چاہیں گھروں اون دے وچ ہی خاک کربلا دی. انہاں فرمایا کہ ساکو اے تواڈے پاک نانے نے دتی ہے تے انہاں آکھا بھی جڈاں ساڈے پوتر دا وعدہ نبھسی نا اون دیوار اے خاک لہو وچ تبدیل تھی ویسے. فرمایا ساکو یقین تھی گئے تساں تیاری کیتی ہے ایندا رنگ تبدیل تھی نہ ویندا ہے اے تواڈا وعدہ این قریبا نہ ویندا ہے. آقا اے دیکھو نا سرکار فرمائے اے انشاءاللہ 10 محرم دی شام تو ہی کو دیکھیں اے خاک نہ ہو سی اے لہو ہو سی. سرکار اتھ ٹور پائیں ایک مقام ہے مقام اجفر اے مدینہ تو کافی دور ہے کربلا دے انتہائی قریب ہے. اتھاں سرکار پہنچے ودے ہیں اتھوں ایک سرکار دے صحابی رلا جی میں کل میں بسرے دے ایک دو صحابی دے بارے نصرت دے متعلق دسے میں انہاں دے بارے دس کے تے دعا گندا پیاں. سرکار خیمے آ کے لین تے سامنے انہوں خیمے لگے ہوئے زرد رنگ دے تھوڑے جہاں خیمے ہیں. سرکار دوستاں کو آکے پتہ کرو کہندے خیمے لگے ہوئے. انہاں دسا بے آقا اے عبداللہ بن عمیر قلبی دے خیمے. آقا فرمائے وہ کون ہے ظاہری طور تے سارے تے پچھاونا چاہنے ہیں باقی سب بہتر جان دیں. انہاں کہو راہ زان نے او ڈاکوئے توجہ کرائے سرکار نے کہہ کو اپنی نصرت دا موقع دیتا ہے جائے کو موقع دیتا ہے تو کو کیا بنا دیتا ہے انہیں. انہاں کہا کہ عبداللہ ابن عمیر قلبی دے خیام لگے ہوئے. جناب عبداللہ بھی انہوں اتھا بیٹھے ہیں اپنے خیمے دے درمیان توجہ کرائے بہت بڑے جنگ آور ہیں تے ایویں اپنی تلوار کو دے دے بیٹھے ہیں نیام میں چکاٹ کے تے اپنے دوستاں کو آخنے دنیا این دی نوک تے لٹی ہے تے جنت این دی نوک تے گنسان. توجہ کرائے
ایویں وقت تلوار کو چمدے ہیں تے دوستاں کو آدھے ہیں جنت این دی نوک تے گنتاں سارے نا اون دے کن ڈردے ہیں بہت بڑا جنگاورا کھل دے ہیں اون دی تائید بھی کر چھڑے نے ہیں اون دی تکذیب نین کر سکدے ہیک وچ بول پیا اپنی جان تے کھید کے وہاں کہ عبداللہ ٹھیک ہے تو بڑا ہیں ساڈے تو جنگاور ہیں تلوار چلاون جان دیں یہ کیویں آکھئی دنیا تو لوٹ گنے حاجیاں دے قافلے لوٹیں دا توجہ کرائے حاج والے رستے دے مگر میں دسیندا پیاں کہ سرکار دی جڑا نصرت کر گئے کو منصب کیا ملا ہے وہاں کہ تو دنیا تے لوٹے نہ ہے تلوار دی نوک تے تلوار نال جنت تو اللہ کن کیویں لوٹے تھے اے کوئی تلوار نال لوٹن والی چیز تے نہیں اے تے انتہائی عاجزی تے انکساری دا مقام ہے وہاں کہ دیکھ نہ گنسو ایویں گال بیٹھے کریں نے بار ہوں دا نوکر آئے وہاں کہ انہوں بہت بڑا ہی قافلہ آ گئے شہنشاہ کربلا دا پاک قافلہ گزردا پیا اتوں تے وہاں کہ قافلہ اتنا بڑا ہے کہ ساری جان ہی نہیں کہ اسا اون دا صرف دیکھ سنگوں لٹون تا دور دی گال ہے جیڑا اون پاک قافلے دے مرکز دے اگو ہی جھونڈ ٹردا آندے نا 8000 گھوڑے سوار ہے 8000 گھوڑے سوار ہے سرکار اصحابہ ادھے اصحابہ اگو رکھے ہیں پاک خاندان دے ادھے پیچھا رکھے ہیں تے 8000 کا صرف گھوڑے سوار اگو آندہ پائے انہاں کا ضروری نہیں ہے ہر قافلہ لوٹو آؤ انہاں دی شایان شان دیکھوں ایک ہے میں تمہیں باہر نکتن آندہ ہوئے قافلہ ڈٹھائے نے سرکار دا وہ قافلہ دھیمے جائیں لے جنال ٹپا گئے گا سرکار نے اپنا پاک سپاہی بھیجا ہے جناب عبداللہ دو او عبداللہ جڑا اپنا سپاہی بھیجا نا وان کے پتہ کرے کہندہ قافلہ کون بادشاہ پیا گزردا ہے اساں جان دیں اتوی دے جڑے بھی ہیں اتنے بڑے قافلے تا کہندے کون نہیں ہوندے او اجاں دور کھڑا ہوندا سپاہی تے او کو پتہ لگا کہ کوئی سارو نقاب پوش آندا پہ مولا امام حسین دے قافلے دے وچوں نکل کے ٹھیک ہے او پیچھے لگا گئے جناب عبداللہ بن عمیر قلبی کو آکھا بھی ساری طرف ایک بندہ آندا پہ جناب عمیر فرمایا ٹھیک ہے بہ ہو جو بہ گئے وہاں کہو تو آپ کو ملنا چاہتا ہے اون والے شبیہ پیغمبر نقاب اتنا چین سرکار میں نقاب اتنا چین نا یقین کرے عبداللہ ڈٹھے فوراً پہچان گئے بھئی یہ تو نواسہ رسول شبیہ پیغمبر ہیں قدمہ تے ڈٹھا ہے وقت دا تو اگر سینہ پیان جڑا ہوں دا پیشہ راہ زاننا ڈاکوا تسا کرم چکی تے اللہ دی کلی رحمت میرے دروازے تے میں تے اتھے جڑے منصب واسطے خیمے لائے ہیں تساں بہتر جان دے تے تساں جنگلاں دے وچ کتھاں ویندے پے شہزادے پاک دسائے انہاں نے اپنے راز الہی نال دسائے سمجھائے بھئی کیویں اساں وعدہ نبھاون پے ویندے ہیں تے ساکو بابے جان فرمائے بھئی عبداللہ کو آکو ساری نصرت کر ٹھیک ہے نا عبداللہ کو آکو ساری نصرت کر اندہ ظاہری دنیا داری والا ماحول ہی تو آپ کو دسی کھنا یقین کرے شبیہ پیغمبر کو فرمایا نے لائے آؤ گھوڑے تو خدمت دا موقع دے ہو سرکار فرمایا ساکو جلدی ہے سارا قافلہ دور نکل ویسی تے ساکو بابے فرمایا صرف یہ پیغام سادہ پوچھاؤ سرکار نے میں واگاں پیچھا موڑیاں جناب عبداللہ میں پیچھا ولن تے یہ وقت تلوار کو چمائی نے واتی میں دوستانو کار کے تے آکھائیں نے آکھاں میں نا جنت این دی نوک تے گنتاں کون سڈان آئے سنیان دے وے انہاں کا سنیان دے امام زمانہ دے پاک بیٹن فرمایا ہونڈا سو تصدیق تھی ہے جڑی لازہ پہلے گال کی تھی میں اے گال جڑی ہوں کیتی ہے نا بھئی میں تلوار دی نوک تے جنت گنساں ایک کو ایک دفعہ ہوں نہیں کیتی اور ڈامی دی دیوار تین کریں دا رہے ولا دوستاں کو آدھا بڑا امیر ہے بڑے دوست ہیں اون ویلے وہ بیوی دے خیمے دے وچ گیا اتھا اون دے گھر والے بھی موجود ہیں جتا وہ قافلے لوٹن واسطے انہاں اپنا مسکن بنایا ہویا او کو بیوی کو دسا بھی ایویں میں گال تے بیوی آکھے تو جلدی کر سارے نوکر اپنے خیام پٹ کے آوے تھے اساں جلوں ٹھیک ہے نا اے دو ٹور پین گھوڑیاں تے نوکراں کوئی نہ سدا ہی نہ کہ جلدی نال نہ اگلی منزل تے سرکار اتھا پانی موجود ہے قیام فرمے سے اساں سرکار دی نصرت واسطے ویندے پائیں تے تساں جلدی کرو تے سارے خیمے پٹ کے تے پیچھے لگی آؤ اے گال کوئی نہیں کہ جناب عبداللہ بھائی موت تو ٹور دے پین تے نوکر چھوڑ ونجے نا وفاداری ایسی ہے عبد مملوک ہیں انہاں دے او مول خرید غلام ہونے ہیں اون والے زر خرید غلام ہونے ہیں پیسے دے کے گدا ہویا ہوندا جناب عبداللہ حکم فرمایا انہاں کہ ٹھیک ہے تساں سرکار جلو اساں دے پائیں اے مولا امام حسین بادشاہ دے قافلے دے پچھو انہاں
اے بیوی تے شوہر ٹور پین جتنا سرکار قیام فرمینے ہیں اے پاک سینی دے خیمیاں تو دور خیمے لیندا اپنے نوکراں سمیت اے کربلا تئیں پہنچ دیاں تئیں اے سرکار تو انہاں ملاقات ہی نہیں کی سرکار تو دور رہ گئے اتھاں 2 محرم کو سرکار پہنچن سرکار خیمے لین مولا دے خیام تو جتنے بھی مولا دے با وفا اصحاب نال ہیں انہاں دے خیام کافی دور ہیں روزانہ شام دی محفل تھیندی مولا دے پاک وڈے خیمے دے وچ اتھاں لوگ آنے ہیں سرکار جے کو بلاویں نہ بنی ہاشم دا ایک بندہ بھیج کے کو سڈینے ہیں سرکار اون دے نال کال آون والی دیوار دا مشورہ کرنے ہیں صاحب کو صرف ڈاویں دے واقعات دسے گئے نا سرکار جو 2 محرم کو پہنچن تے 9 محرم تے 7 دیوار ہیں ٹھیک ہے نا انہوں فوج اشکیا بھی جمع تھی رہے انہوں سرکار بھی اپنے معاملات سنبھلیں دے رہے ہیں لوگوں کو دسیں دے رہے ہیں تمام حجت کریں دے رہے ہیں اے 2 محرم کو سرکار اتھا خیمے لیں تے جناب عبداللہ دو بندہ بھیجا نبی عبداللہ کو ساتھ داؤ سارے تو دور دور کیوں بتائے تھے اساں جو آپ کو نصرت واسطے سڈا ہے جناب عبداللہ پہنچ گئے اذن بار یا بھی حاصل کیتی نے توجہ کرائے پہوں روان دی گال تو دسیندا پیاں جلے شبیہ پیغمبر گئے نا جناب عبداللہ دو تے وہ کو دسائے نے تے انہوں نے حیران تھے کہ پوچھا کیا پاک پردیدار بھی نال ہیں انہاں کے نال ہیں انہوں کہ علمدار کربلا کون ہیں گھر انہاں کہ آقا او بھی ہیں آقا جان موجود ہیں بس کوئی وجہ ہے ساڑا نان پاک نال وعدہ ہون اتھا جناب عبداللہ جل 2 محرم کو مولا امام حسین صدوائے نا بھی ساری ملاقات کو اتنا بڑا خیمہ اون دے وچ بیاک وقت 3000 بندہ بہ سکدا شہنشاہ کربلا کو تحفے دے طور تے یمن دے بادشاہ دتا او خیمے دے متعلق علیحدہ بات تو دسے ساں سرکار اتنا جلوہ افروز موجود ہیں سامنے اصحاب دیاں صفحہ ہیں بنی ہاشم بیٹھے ہیں جناب عبداللہ آگن بہت بڑی شخصیت ہیں لوگ انہاں کن دنیاوی طور تے ڈر دے ہیں او تو کو دسی کھنا دینی معاملہ انہاں دا ایتھیں مولا امام حسین سنوار دیتا ہے ایویں داخل تھیں سارے لوگ انہاں دے چہرے تو دیکھن پائے گئے جناب عبداللہ کے پتہ ہے کیڑا سلام والا ہے فرمائنے ساریاں تے میرا سلام ہوئے سوائے عباس دے ٹھیک ہے نا ساریاں تے میرا سلام ہوئے سوائے عباس دے علمدار کربلا ایویں چونڈی چ دے کھڑے ہیں سرکار ٹرے ہیں سرکار فرمایا عبداللہ بیرا کیا ناراضگی ہے انہاں کہے آقا تواڈے ہوندے سین دیاں دھیاں ٹورن سرکار فرمایا روا نہیں اگاں دکھائے ساریاں مجبوریاں اصحاب دے وچوں جناب عبداللہ پہلے ہیں اصحاب دے وچوں پہلے ہیں سرکار دی بہکو منٹ مدد انہاں جڑی نصرت کیتی ہے نا انہاں اپنے دوستاں کو آکھا ہے بھئی میں تو کو کیا کھا خیمے دے وچ بہ کے آج وہ دیوار آ گئی ہے یقین کرائے میں ہی تلوار تے جنت گھندا پیا میں اون تلوار کو وات چم دے ہیں سرکار دے سامنے کھڑ کے بھی سرکار فرمائے تائید تیری گال دی کہ تو تلوار دے نوک تے جنت گھن سے سرکار نے کو دعا کر کے اصحاب دے وچوں پہلے جناب عبداللہ گئے عبداللہ بن عمیر قلبی انہاں کو یقین کرائے عبداللہ ڈاکو دے نا تے راہزن دے نا تے سنجانا ویندا مگر سرکار جے اپنی قربت دیتی ہے نا یعنی کہ حجت دوران اتھا بھی امام زمانہ دا فضائل ہے کہ اپنے امام دی نصرت کار ونجو چاہے دنیا داری یا باقی فروعات دے معاملات پیچھے ہی رہ گئے وے انسان ہمیشہ ہے بھی ناقص انسان کن کامل تا یہ وضو ہی نہیں تھی آیا آج تائیں مگر اپنے امام نال آخرت دے وچ نصرت کر گئے تو تیری ساری بیڑی کندھی ہے سرکار نے اصحاب دے وچوں پہلے جناب عبداللہ کو بھیجا جناب حور دے بارے بھی سن دے ہیں بے او گئے مگر جناب عبداللہ گئے جناب عبداللہ ایسا خطبہ دیتا ہے سرکار دی نصرت دے وچ جو اگر شہید نہ بھی تھی نا تو حق ادا تھی گیا ٹھیک ہے نا جناب عبداللہ لڑدے ودے ہیں ان دی بیوی پاک خاندان دے خیام وچ نہیں گئی وہ کہا اگر میں سینی دوائیاں تو ہو سکتا ہے ان دا جذبہ کمزور تھی وے اون ان دے نوکراں کو آکھا بھی سادے خیمیاں دے وچوں ایک چوب میں کو کٹ دیو ٹھیک چوب خیمے دی میں کو کٹ دیو میں میدان دے وچ سرکار دے اپنے آقا دی نصرت کرینیاں شہنشاہ کربلا ٹبے تے سامنے بیٹھے ہیں یقین کرائے ویندی ہوئی این مستور کو سرکار خود نہ پائیں سرکار فرمائے سارے نانے دی شریعت عورتاں تے جنگ واجب کو نہیں جائز نہیں تو والا بس تیرے گھر والے ساری نصرت کر دیتی ہے وہ آقا نہیں آقا جان متاں اے کمزور پائے ونجے جناب عبداللہ ایسی نصرت کیتی ہے کہ جلے لتھن اون ویلے ایکو بیوی آن کے ان دا سار جھولی دے وچ پاتا ہے
والے جناب عبداللہ دے سجے ہاتھ دے انگلی کٹی چکیاں ہیں تے سرکار اپنی پاک تلوار دا قبضہ کھبے ہاتھ دے وچ پاتا ہے. اون ویلے اندے دو نوکراں کو اندی بیوی سدا ہے. دوجے دفعہ شہنشاہ کربلا وات وان کے اندی بیوی کو میدان دے وچوں پچھا گینا ہے. سرکار فرمایا تساں حرم سراج داخل تھی ونجو, تساں ساری نصرت جتنی کرنے ہی کر چکے ہی وے. اون ویلے ولا اندے دوست جلے آئین تے اندے صحابی آئین وہاں کہ ہون میری تصدیق تھی گئی کہ میں جنت تلوار دی نوک تے گھن گی دیئے. صلوات باواز بلند. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کن ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ھذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولی و حافظ و قائد و ناصر و دلیل و عین حتی تسکنہ ارضک طوعا و تمتع فیہا طویلا. یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد. اللہم صلی علی